Allahumma salli ala Muhammadin wa ala ali Muhammad kama sallaita ala Ibrahim wa ala ali Ibrahim innaka Hamidum Majid. Allahumma barik ala Muhammadin wa ala ali Muhammad kama barakta ala Ibrahim wa ala ali Ibrahim innaka Hamidum Majid. Rabbi shrah li sadri wa yassir li amri. Rabbi zidni ilman, Rabbi zidni kasiran, Rabbi zidni fahma. وقال الله تعالى ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین. تمام قسم دیا حمدہ سنامہ عبادت تعریفہ اللہ رب العزت دی ذات واسطے نے. درود و سلام سید الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. بھائیو دوستو، اج دے جو حالات جا رہے نے افراتفری دا دور ہے. ہر بندہ اپنی اچ غرق ہے. دنیا مطلب پرست ہو چکی ہے. مطلب کوئی نہیں، دوستی کوئی نہیں، مطلب کوئی نہیں، رشتہ کوئی نہیں. یعنی دنیا تقریباً مفاد پرست ہو چکی ہے. خاص طور جدوں دے اے حالات مہنگائی دے پیدا ہوئے. مہنگائی نے اتنی ساری کمر توڑی ہے کہ اسی بڑے بڑے عظیم رشتیاں تو دور ہو گئے ہیں. اس سوچ دے نال یار ساری اپنی پوری نہیں پہ رہی، اسی دوجے دی کی سوچیے. اسی خود بھوکے بیٹھے ہیں، سارا خود دا نظام دھرم برم ہے. یعنی کسے دی قدر کسے دی ویلیو کوئی نہیں رہ گئی. اس واسطے کہ یار حالات صحیح نہیں نے، مہنگائی ہے، پریشانی ہے، روزگار نہیں ہے. اس سارے دے باوجود دو رشتے انج دے نے. اگر انسان خود بھوکا سو جائے، انہاں دو رشتیاں نو کدے بھی تنگی پریشانی نہ آن دے. میری مراد ماں باپ انج دا رشتہ ہے کہ وہ اپنی بھوک اور پیاس دے باوجود سانو کھانا کھلاندے رہے، پانی پلاندے رہے، دودھ پلاندے رہے. آج اس دور دے اندر ساری سوچ اور سارا ذہن بن چکا ہے کہ یار میرے بچے بھوکے نے، میں ماں باپ دی کیا سوچاں، انہوں نے کپڑے کیویں لے کے دیواں، اپنے میرے اخراجات پورے نہیں ہو سکتے، میں ماں باپ نال کی حسن سلوک کراں. میرے بھائی، میرے دوست، میرے ساتھی، ماں اور باپ دنیا دا اتنا عظیم رشتہ ہے. سارے رشتے
اس دور دے اندر بے وفا ہو سکتے نے پر ماں اور باپ بے وفا نہیں ہو سکتے. مہنگائی دے باوجود ماں دے عزت باپ دی عزت ماں دا احترام باپ دا احترام ساڈے تے فرض ہے. کیونکہ اللہ تعالیٰ نے قرآن اندر ایک ہوندہ ہے حکم ایک ہوندہ ہے تاکید یعنی کہ ایک اسی عمومی طور تے کہہ دئیے کہ آ کام کر یار اے ہو گیا حکم ایک یہ نا یار اے کام تو ہی کرنا ہے اے ہے تاکید یعنی زور دلاغ تیرے بغیر اے کام نہیں ہونا. اللہ تعالیٰ نے ماں اور باپ دی عزت نو تاکید دلاغ بیان فرمایا ہے کہ لوگوں ماں اور باپ دی عزت اور حسن سلوک ضرور بن ضرور کرنا ہی کرنا ہے یعنی اے دے بغیر کوئی چارہ نہیں ہے. پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 بندے انج دے نے جڑے جنت دے اندر داخل نہیں ہو سکن گے. 3 بندے جنت دے اندر داخل نہیں ہو سکن گے. پھر فرمایا کہ انہوں جنت دی خوشبو بھی نہیں آئے گی یعنی وہ جنت دی خوشبو بھی نہیں پا سکن گے. اللہ دے محبوب جی وہ کیڑے 3 بندے نے؟ فرمایا کہ دیوس بندہ کدے بھی جنت دے اندر داخل نہیں ہوئے گا. دوسرا وہ بندہ جیڑا مرد ہے عورت دی مشابت اختیار کرے عورت ہے مرد دی مشابت اختیار کرے اے بھی جنت دے اندر داخل نہیں ہوں گے. پھر آپ نے فرمایا ماں باپ دا نافرمان کدے بھی جنت دے اندر داخل نہیں ہو سکے گا. یعنی اتنا بڑا جرم ہے ماں باپ دی نافرمانی اور خاص طور تے آپ نے ماں دا بار بار تذکرہ فرمایا. صحابی آیا اللہ دے محبوب جی اگر میرا نیکی کرن دا دل کرے تے میرے رشتے ہیں جو کیڑا زیادہ حق رکھ دے کہ میں اس بندے رنگ نیکی کرا. آپ نے فرمایا کہ سارے رشتے ہیں جو سب تو زیادہ تیرے تے جندہ حق ہے وہ تیری ماں ہے. پھر فرمایا کہ اس تو بعد فرمایا ماں ہے. پھر فرمایا اس تو بعد فرمایا ماں ہے. چوتھی بار آپ نے فرمایا کہ تیرا باپ ہے. پہلے 3 حق ماں دینے ماں دی عزت ماں دا احترام ماں دی قدر ماں دا مقام ماں دے لانگ حسن سلوک کرنا 3 بار آپ نے فرمایا. اور حدیث صحیح بخاری آپ فرماندے نے کن قیامت والے دن وہ بندہ میرے نام ایویں جنت دے اندر ہوئے گا جیڑا اپنے ماں دی فرما برداری کر دے. یعنی میرا پڑوس اس بندے نو ملے گا جیڑا ماں دا فرما بردار بندہ ہوئے گا. ایک پاسے ہے کہ نبی دا پڑوس بن جائے گا جنت بھی اس تو زیادہ مقام کے نبی دا پڑوس بن جائے گا. دوسری طرف ہے کہ نافرمانی کی تھی تے جنت تو دوری بھی اور خوشبو بھی نہیں پا سکے گا. یعنی کہ ماں دی نافرمانی اتنا بڑا گناہ ہے اتنا بڑا جرم ہے کہ اللہ تعالیٰ جنت دے اندر فرما برداری کرو تے نبی دا پڑوس نصیب کر دیں دینے. اگر نافرمانی کرو تے اللہ تعالیٰ اتنا دور کر دینے کہ خوشبو تک بندہ نہیں پہنچ سکتا. اس تو یہ بات سمجھ آندی ہے کہ مہنگائی حالات جتنے دکھی ہومن ماں دی عزت ماں دا احترام ماں دا حسن سلوک انسان ختم کر کے اتنا بڑا ہی گناہ کر رہا ہے جتنا بڑا باقی گناہ نے. یعنی کہ جیڑا بندہ ماں تو دور ہے ماں دی اطاعت فرما برداری تو دور ہے وہ جنت دے اندر جا ہی نہیں سکتا. اور اللہ دے قرآن دی طرف غور کرنا. اللہ تعالیٰ قرآن اندر فرما رہے نے
وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اللہ فرما رہے نے اے میرے بندو میں تانوں تاکید فرما رہا کہ اپنے ماں باپ نال حسن سلوک کرنا اللہ سونیا ماں باپ دے نال حسن سلوک کیوں کرنا ہے ماں باپ دی فرما برداری کیوں کرنی ہے ماں باپ دا احترام کیوں کرنا ہے ماں باپ دی عزت کیوں کرنی ہے فرمایا حملتہ امہ کرہا ووضعتہ کرہا اللہ فرما رہے نے اے میرے بندو دھاڑی ماں جن نے دوانوں اپنے پیٹ دے اندر رکھا دھاڑا بوجھ اٹھایا اس بوجھ اٹھان دی وجہ تو تھوڑا وقت نہیں اٹھایا زیادہ وقت اٹھایا اللہ سونے کتنا زیادہ وقت اٹھایا فرمایا حملتہ امہ کرہا ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا اللہ فرما رہے نے اے میرے بندو دواری ماں نے دوانوں اپنے پیٹ دے اندر تقریباً 9 مہینے اٹھا کے رکھا او اٹھا کے رکھنا او دی دوالے ناگ نیکی ہے اتنی نیکی ہے صرف پیٹ دے اندر اٹھا کے دوانوں بوجھ نہیں رکھا بلکہ قدم بھی ایستا ایستا اٹھا کے رکھ دی رہی ہے اس واسطے کہ میرے آن واگے مہمان نو کوئی تکلیف نہ پہنچے میرے پیٹ دے اندر جو بچہ موجود ہے انہوں کوئی دکھ نہ پہنچے انہوں کوئی درد نہ پہنچے ایک اٹھا کے رکھنا او دا دوالے ناگ نیکی ہے پھر دوالہ خیال رکھنا او دی دوالے ناگ نیکی ہے پھر اللہ فرما رہے نے کہ او ماں اگر تسی دنیا تے آ گئے دنیا تے آن تو بعد دوالی ماں نے دوالو 2 سال دودھ پنگایا دودھ پنگانا او دی دوالے ناگ نیکی ہے پھر فرمایا اے بندو دوالی ماں نے دوالی کتنی قدر کی تھی اگر گرمی ہے گرمی دے اندر دوالی ماں خود جا رہی ہے لیکن دہانوں میں جا کے نہیں رہی کیونکہ دہانے نو گرمی تو بچانا مقصود ہے سردی ہے خود سردی دے اندر ماں نے بستر لگایا ہے لیکن تینو گرم بستر دے اندر گٹایا ہے وجہ کیا ہے کہ میرے بیٹے نو سردی نہ لگ جائے اے دوالی ماں دی دوالے ناگ نیکی ہے پھر اللہ تعالیٰ نے اگے فرمایا حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنہ قال رب اوزعني ان اشكر نعمتك التي انعمت علي وعلى والدي وان اعمل صالحا ترضاه واصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين اے میرے بندو دوالی ماں نے دوالے ناگ اتنیاں نیکیاں کیتیاں جدوں بھی تیرے تے دکھ آندہ رہا تیری ماں اللہ دے سامنے ہاتھ اٹھان دی رہی اے میرے بندو جدوں بھی تسی پریشانی دے اندر ماں دوالی اللہ دے سامنے گرا رہی ہے اے میرے بندو جدوں تسی ماں تو دور ہوئے ماں دوالے واسطے دعا ماں کر دی رہی یعنی ماں دی نیکیاں دی اتنی بڑی فرشت ہے ماں دے دوالے ناگ حسن سلوک دے اتنی لمبی داستان ہے جڑی مک نہیں سکدے تو جوان ہو گیا تاں بھی تیرے واسطے دعا ماں کر دی رہی تو ہور بڑا ہو گیا تاں بھی تیرے واسطے دعا ماں کر دی رہی تینوں کاروبار نہ ملا تاں بھی تیری ماں تیرے واسطے دعا ماں کر دی رہی اگر تو پاس نہیں ہو سکدا
تاں بھی تیری ماں تیرے واسطے دعاواں کرتی رہی تیری ماں دی تیرے نال اتنی بڑی نیکی ہے جیندہ بدنگا تو نہیں دے سکدا انگا نے دوجی جگہ قرآن اندر فرمایا وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ انگا دوجی جگہ بھی بیان فرما رہے نے اے میرے بندو تھانوں میں رب حکم دے رہا کہ اپنے ماں باپ نال حسن سلوک رکھنا ہے اے میرے بندو میں رب امین تھانوں حکم دے رہا کہ تسی اپنے ماں باپ دی اطاعت تے فرما برداری کرنی ہے پھر میرے پیغمبر نے حصات و سنات فرمایا اے میرے صحابہ اگر تسی رشتہ قائم رکھنا چاہو کیڑا رشتہ قائم جن دے اندر وفائی وفا ہوئے جن دے اندر کدے بے وفائی نہ ہوئے جن دے اندر کدے دھوکھا نہ ہوئے جن دے اندر کدے بغاوت نہ ہوئے جن دے اندر کدے منافقت نہ ہوئے وہ رشتہ صرف دوڑی نام دوڑی ماں دا ہے اگر دوانو دکھ پہنچے ماں کو جانا ہے وہی دوڑے واسطے دعا کرے گے اگر تسی درد دے اندر ہو ماں نام رابطہ کرنا ہے تائیں دوڑا درد ختم ہوئے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اس سنن ابن ماجہ دی حدیث آپ نے فرمایا اگر دنیا تے کوئی عظیم رشتہ ہے جن دی قدر کرنا ہر بندے تے فرض ہے وہ رشتہ سب تو پہنگا انسان دا عہدے تے ماں دا ہے یعنی ماں دا رشتہ دنیا دے اندر اتنا عظیم ہے کہ سب تو پہنگے نمبر تے آندہ ہے جس رشتے دی قدر کیتی جائے جس رشتے دا احترام کیتا جائے جس رشتے دے دکھنو جس رشتے دی تکلیف نو سمجھا جائے اس رشتے دا نام ہے کہ وہ رشتہ ماں دا رشتہ ہے اگر ماں لانگ وفا نہ کیتے میرے پیغمبر علیہ السلام آپ نے اس دنیا تے آئے نے آپ دی 6 سال تو بعد ماں ماجدہ آمنہ دنیا تو رخصت ہو گیا سیدنا ابو ہریرہ فرماندے نے ایک دن اسے مکے تو مدینے دا سفر کر رہے ہیں میرے ناگ پیغمبر علیہ السلام موجود نے اسی مقام ابوات پہنچے ہیں ایتے آپ قبر مبارک تے بے کے رون لگ گئے آپ اتنا زیادہ روئے کہ آپ دے داڑھی مبارک تر ہو گئی ہے سیدنا ابو ہریرہ فرماندے نے انگا دے محبوب جے ایک اندی قبر ہے ایتھے اتنا روندے کیوں پیجے آپ فرماندے نے ابو ہریرہ اے میری ماں آمنہ دی قبر ہے اس واسطے رو رہا کہ اس جگہ تے میری ماں نے میں نو دعاواں دیتیاں سن میں چھوٹا سا میں چھوٹا جیا اپنی ماں دے لانگ آیا ایتے طبیعت خراب ہوئی میری ماں نے میں نو سینے لانگا کے دعاواں دیتیاں اے میرے بیٹے تیرے سر تو پہنگے تیرے باپ دا سایہ اٹھ گیا ہے آج میں نو لگدا ہے میری زندگی بھی وفا نہیں کرے گے لیکن بیٹے انگا تینو بڑیاں عزتاں دے گا انگا تینو بڑا مقام عطا فرماوے گا ابو ہریرہ قبر تے بیٹھ کے اس واسطے رو رہے آج میری ماں زندہ ہوندے میں ماں نو وکھاندا میں ماں نو دسدا کہ اے میری اماں انگا نے میں نو کتنی عزتاں عطا فرمائیاں نے انگا نے میں نو کنی شان عطا فرمائی ہے انگا نے میں نو کتنا مقام عطا فرمایا ہے ساری دنیا دا سردار بنا دیتا ہے کتنی میری عزت ہے ساری دنیا دے انسانات میری عزت انگا نے فرض کر دیتی ہے کتنا میرا مقام ہے دنیا دا کوئی اتنا رشتہ مقام واگا نہیں انگا نے بنایا جتنا میرا رشتہ بنایا ہے میرے دل دی آرزو ہے میرے دل دی تمنا سے آج میری ماں ہون دے اپنی اکھیاں دے نام ویک دے کہ تیرے بیٹے نو انگا نے کتنی عزتاں عطا فرمائیاں نے میرے پیغمبر دی ماں کوئی نہیں اس دنیا تے میرے پیغمبر سیدنا
انگیشم ملتزا رضی اللہ تعالیٰ نو دیواندا فاطمہ بنت اسد ناگ پیار کی تکل دے ماما وانگی عزت دیں دے ماما وانگا احترام کر دے سیدنا فاطمہ بنت اسد فوتوں یا میرے پیغمبر دی اکھائیں چوں آنسو آگئے آپ نے سیدنا زید اور ابو سعید نو بنگایا فرمایا جاؤ نا قبر استان دے اندر قبر دی تیاری کرو احد وانگی قبر بنانا جس ٹائم قبر تیار ہون لگے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بنگانا میں اس قبر نو خود بے کیا وانگا سیدنا زید فرمان دینے اگنا دے محبوب جی قبر اسی بنا دے وانگے دوانو ضرورت کیے ویکھن دے میرے پیغمبر فرمان دینے اے زید تو جان دائے جڑی فوت ہو گئی ہے او کون ہے او ہے جڑی میرے واسطے میری ماں وانگا مقام رکھ دی ہے او فاطمہ او ہے جن نے میں نو ماما وانگا پیار دیتا ہے اپنے بیٹے نو کھانا نہیں دین دی سے پہنگے کھانا میں نو دیا کر دی سے اپنے بیٹے نو دودھ دا پیانگا نہیں دین دی سے پہنگے میں نو دیا کر دی سے اے ابو سعید اور زید او میرے واسطے ماں وانگا مقام رکھ دیئے سیدنا زید فرمان دینے سی قبر استان دے اندر گئے قبر تیار کی تھی اتو تیار ہو گئی ہے نیچنگا حصہ باقی رہندہ ہے آپ آئے ویکھا کہ نیچنگا حصہ تیار نہیں ہویا آپ نے اپنے ہاتھ مبارک ناگ قبر دا نیچنگا حصہ تیار کرنا شروع کیتا آپ مٹی نو بک دے اندر بھر دینے اٹھا کے بیر سوٹ دینے ایک کوئی سیدنا فاطمہ بنت اسد ہے جنہوں انگا نے اے مقام دیتا ہے کہ میرے پیغمبر نے پوری قبر نیچنگا حصہ تیار خود کیتا ہے آپ مٹی اٹھان دے بیر سوٹ دے اکھائیں چوہاں سوان دے سیدنا زید فرمان دینے میں پھر پوچھ گیا انگا دے محبوب جے اتنا رون دے کیوں فرمان دینے کہ میں نو انج لگ دے کہ آج میری اس دنیا تو میری ماں رخصت ہو گئی ہے اے او ہے کہ جندہ میرے واسطے پیاری ماما وانگا سے میرے پیغمبر نے قبر خود تیار کی تھی ہاں سکی ماں نہیں ہے کہ میرے نبی دی سیدنا فاطمہ بنت اسد سکی ماں نہیں ہے گی لیکن میرے پیغمبر نو انہیں ماں وانگا پیار دیتا آپ او دی اتنی عزت کر رہے ہیں کون قبر تیار کر رہا ہے جو ساری کائنات دا سردار ہے جندہ جتے ہاتھ گاک جائے انگا تانگا اس جگہ تے جہنم نو حرام کر دیں دینے او نبی مٹی اپنے ہاتھا ناگ اٹھا کے بیر سوٹ رہا ہے کیونکہ اے او ہستی ہے جنہوں میں ماں وانگا مقام دیتا ہے ہزارہ غلام میرے پیغمبر دے جیڑا وضو وانگا پانی نہیں گران دن دے آپ نے اے نہیں کیا صحابہ تُسی قبر ساری تیار کر دو اے نہیں کیا باقی آپ دے رشتہ دار فوت ہوئے لیکن جدوں اے باری آئی کہ میں نو ماں وانگا پیار اس جگہ تو بینگا ہے خود قبر تیار کرن واسطے گئے نے اس واسطے کہ انسانیت نو سمجھان واسطے اے ساری انسانیت ماں دا مقام تُسی جتنے بڑے اچھے ہو گئے ہو دوڑا مقام جتنا اچھا ہو گیا ہے لیکن ہانگی تُسی ماں دے قدمہ تک ہی نہیں پہنچے جتنے مرضی بغلد ہو گئے ہو میرے پیغمبر علیہ السلام نے قبر تیار فرمائی ہے آپ نے فرمایا صحابیات نو جدو غسل دے دینا تے میرا کرتا سیدنا فاطمہ نو پہنا دینا سیدنا فاطمہ نو آپ دا کرتا پہنایا گیا ہے اور میرے پیغمبر نے قبر دے اندر بھی خود سیدنا فاطمہ نو رکھا ہے سیدنا علیہ مرتضی رضی اللہ تعالیٰ عنہ قبر دے اندر اتارنا چاندے نے آپ دی اکھائیں چوہاں سو آگئے آپ فرمان دینے علی
इंज ना करना फातिमा दे मेरे ते बड़े एहसान ने तेरी मां दे मेरे ते बड़े एहसान ने मैं ओ एहसाना दा बदगा अज शुक्र इंज करना चाहना ओ एहसाना दा बदगा अज अदा इंज करना चाहना आपने कब्र दे अंदर सैयदना फातिमा नू रखा आपने पैंगी बुक मट्टी दी उठा के सैयदना फातिमा ते सुटे आपने ए एजाज सैयदना फातिमा बिनते असन नू दिता कि इस औरत ने मेरे नाल मां वांगा प्यार किया है अगर इस दुनिया दे अंदर कोई बंदा चाहता है मेरी परेशानियां खत्म हो जान मेरे दुख मुक जान अगर किसी बंदे दी ए ख्वाहिश पैगंबर मेरे ख्वाब दे अंदर आ जान नबी दी ज़ियारत हो जाए अगर कोई बंदा ए ख्वाहिश रखदा है कंग क़यामत वाले दिन पैगंबर उन्हों मिलन दी ख्वाहिश करन वो बंदा मां दी फरमा बलदारी करे वो बंदा मां दा एहतराम करे तुसी कहोगे कारी साहब एक ही में मां दा एहतराम करिए नबी पाक जन्नत दे अंदर उस बंदे लंग मिलन दी ख्वाहिश करन जेड़ा बंदा मां दा फरमा बलदार होए सही बुखारी मेरे पैगंबर अलैहिस्सलात व सलाम फरमांदे ने सहाबा इकराम नो ऐ मेरे सहाबा तुसी जान दियो एक बंदा इंज दा भी है जेड़ा बंदा मेरे नाल मुलाकात करन वास्ते तड़प रहा है अमन यमन दे अंदर दुखी है हर रोज मैनू याद करदा है कि मैं अज दिन मैनू मौका मिल जाए मैं पैगंबर दी ज़ियारत करावा मैं पैगंबर दा दीदार करावा लेकिन वो मेरे को मदीने आ नहीं सकता मदीने आके मेरा दीदार नहीं कर सकता क्योंकि ओदी माँ घर दे अंदर नबी ना है क्योंकि ओदी माँ घर दे अंदर बीमार है वो मैनू मिलन वास्ते नहीं आ रहा लेकिन मेरे सहाबा मैं तुहानू हुक्म दे रहा अगर मैं मौजूद ना होवा वो बंदा तुहाडे चू किसे नाल मिल पवे तुहाडे नाल किसे नाल मुलाकात हो जाए इत्थे तीन हदीसां एक हदीस दे अंदर आपने सिर्फ सैयदना उमर बिन खत्ताब ने फरमाया ऐ उमर अगर उस बंदे नाल तेरी मुलाकात होए मेरी उम्मत दी बख्शिश वास्ते उस तो दुआ कराई दूसरी हदीस मेरे पैगंबर अलैहिस्सलात व सलाम ने सैयदना उमर और सैयदना अली मुर्तज़ा ने फरमाया अली उमर अगर थोड़ी उस बंदे नाल मुलाकात हो जाए तुसी ओदे को मेरी उम्मत वास्ते दुआ कराना तीसरी हदीस आपने फरमाया ऐ मेरे सहाबा थोड़े चु किसे दी मुलाकात उस बंदे नाल हो जाए वो बंदे को मेरी उम्मत दी बख्शिश वास्ते दुआ कराना अल्लाह दे महबूब जी कोई निशानी तो दसो ना आपने फरमाया नाम ओदा उवैस होएगा उदों करन शहर दे अंदर रहंदा होएगा शाहरुख यमन दी एक शाख है उस इलाके दे रहन वाला होएगा अज कंग जिन्हों असी उवैस करने कहने ओदे बारे मेरे पैगंबर ने पेशून गोई कहते ऐ मेरे सहाबा अगर मुलाकात हो जाए मेरी उम्मत दी बख्शिश वास्ते दुआ कराना मेरी उम्मत दी मुआफी दी दुआ कराना मेरे पैगंबर अलैहिस्सलात व सलाम मदीने चु बैर गए ओ उवैस करने मदीने दे अंदर आया सहाबा इकराम नंग मुलाकात हो गई 2 या 4 दिन इंतजार किया पैगंबर मदीने नहीं आए मेरे से उवैस करने ने सहाबा इकराम नु कहा ऐ सहाबा मेरी मां दा हुक्म से तू जंगती वापस आ जाए मेरी मां अखा तो नबी ना है मैं मां दी खिदमत करनी है फिर अल्लाह ने मौका दिता नबी पाक को मैं दोबारा आ जावांगा ये मदीने तो वापस यमन चले गए ने से मेरे पैगंबर मदीने आए सहाबा इकराम ने दसा सहाबा इकराम नो आपने फरमाया तुसी नहीं जानते ओ मेरी ज़ियारत वास्ते कितना तड़प रहा है वो
मैनू वेखन वास्ते कितना दुखी है, लेकिन वो अपनी माँ की खिदमत की वजह तो मेरे नाल मुलाकात नहीं कर सका। वक़्त गुजरता गया है, मेरे पैगंबर इस दुनिया तो तशरीफ ले गए। सैयदना अबू बकर सिद्दीक दा दौर आया, सैयदना अबू बकर सिद्दीक इस दुनिया तो तशरीफ ले गए। सैयदना उमर बिन खत्ताब दा दौर आया, रज़ी अल्लाहु तआला अन्हु। सैयदना उमर बिन खत्ताब ने सहाबा इकराम की ड्यूटी लगा देते। कोई कबीला जिहाद वास्ते मदीने दे अंदर आए, कोई दूर तो काफिला आए, उन्हें जो सारे को पूछना है कि तुहाडे अंदर उवैस मौजूद ते नहीं है। सैयदना उमर बिन खत्ताब मक्के दे अंदर उम्रे दी गर्ज लग गए ने। उथे एक कबीला आया है, पूछा साहबा इकराम ने कि तुहाडे अंदर उवैस तो नहीं हैगा। कबीले वाले जवाब दिता, हाँ साडे अंदर एक उवैस नामी बंदा मौजूद है। सैयदना उमर बिन खत्ताब गए, आ बंदा उवैस है। उदे को पूछा तेरा नाम की है? मेरा नाम उवैस है। तिन कोई बीमारी लगी सी? हाँ मैनू बीमारी लगी सी, अल्लाह ने शिफा दे देते। उस बीमारी दा मेरे पैगंबर ने उस टाइम पेशून कोई बयान फरमाए कि उदे हाथ ते एक दिरहम दे बराबर निशान होएगा। मेरे पैगंबर दी हर बात सच है। सैयदना उमर दा ईमान वेखो, यकीन वेखो, कितना मेरे पैगंबर अलैहिस्सलात व सलाम दी बात यकीन है। फरमाया तेनू बीमारी लगी? जी हाँ मैं बीमार होया। ओदा कोई निशान बाकी? हाँ आ निशान बाकी है। फरमाया उस इलाके दे अंदर रहना है? जी मैं उस इलाके दे अंदर रहना। तेरी माँ बीमार है? जी मेरी माँ बीमार है। तेरी माँ नबीना है? जी मेरी माँ नबीना है। तू उसे दी खिदमत कर दे? जी मैं उसे दी खिदमत कर दा। आ उमर बिन खत्ताब फरमा रहे ने, ऐ उवैस मेरे वास्ते दुआ कर, नबी दी उम्मत वास्ते दुआ कर। आज सारे साथी अपने दिल ते हाथ रखो ना। उमर कौन है? उमर 22 लाख मुरब्बा मील दा हुक्मरान है। उमर कौन है? उमर ओ है जिन्हों मेरे पैगंबर ने दुआ मांग के हासिल किया। उमर कौन है? अगर उमर अपने दिल दा ख्याल अगर नबी नू दस दे, अल्लाह कुरान नाज़िल फरमा देंदा। उमर कौन है? जिदी चाहत ते अल्लाह कुरान नाज़िल फरमा दे। उमर कौन है? जिन्हों वेख के शैतान रस्ते छड़ दे। ओ उमर इतनी बड़ी हस्ती, इतना जलील कदर सहाबी, एक ताबी तो दुआ करवा रहे है मेरे वास्ते दुआ करना, अल्लाह मैनू मुआफ फरमा देवे। वजह क्या है कि ओ ताबी मेरे अपनी माँ दा खिदमत गुजार है, माँ दा फरमा बरदार है। ते एडा वड्डा सहाबी मकाम रखन लागा किंदे तू दुआ करा रहा है? उस बंदे तू जड़ा माँ दा क्या है? फरमा बरदार है। और पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, जिमें उवैस नू मेरे नाल मुलाकात दी चाहत है, जिमें उवैस मैनू मिलन वास्ते तड़प रहा है, मैं मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम भी उवैस नू वेखना ते मुलाकात वास्ते तड़प रहा। यानी पैगंबर भी उस बंदे नू वेखना चाहते ने, अज दुनिया दे अंदर ना वेख सके। कल क़यामत वाले दिन मुहद्दिसीन फरमांदे ने, जेड़े बंदे मां दे फरमा बरदार होंगे कल क़यामत होएगा। मेरे पैगंबर इवें ही मुलाकात वास्ते उन्हां दी चाहत करनगे जेड़े बंदे मां दे फरमा बरदार ने, जेड़े बंदे मां दे कदरदान ने, जेड़े बंदे मां दी इज्जत करन लागे ने, जेड़े बंदे मां दा एहतराम करन लागे ने। मेरा पैगंबर कहेगा मैं भी उन्हां नाल मिलन दी ख्वाहिश रखदा। आ बंदा मां दा फरमा बरदार है, उवैस करनी मां दा फरमा बरदार है। पैगंबर मिलन दे ख्वाहिशमंद ने, मैं ते तू अगर
اگر ماں دے فرما بردار بن جائیے کیوں میرے پیغمبر دی خواہش نہیں ہوئے گی کیوں میرا پیغمبر کن قیامت بنگ دل اپنے پڑوس سے نان سانو رکھن گے آؤ گو اپنے اندر اے اخلاق پیدا کرو اپنے اندر ہنگات میں گئی دیون ہنگات جتنے نسازون ماں باپ دا احترام کرنا ہے ماں باپ تو دور نہیں ہونا ماں باپ واسطے اے نہیں سوچنا میرے کو ککھ نہیں رہ گیا میرے کو تک کچھ ہے نہیں میں بچیاں نو دیواں یا ماں باپ نو کھنگاواں میں بچیاں دا سوچا یا ماں باپ دا سوچا او تا پورے ہو گئے نے انہاں دی خواہشاں ختم ہو گئی نے او تے سونے کپڑے پاندے کوئی نہیں او تے نویں کپڑے پاندے کوئی نہیں یہ ساری خواہشاں میرے بیٹے آندیاں نے یہ ساری تمنا میرے گھر آگے آندیاں نے یہ ساری